وأشهد أن محمدا عبده إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لائق اور زیبا ہے، جڑا اللہ ساری کائنات دا خالق و مالک داتا و دستگیر غوث اعظم مشکل کشا حاجت روا ہے۔ درود و سلام پیغمبر بے مثال آقا دو جہان سرور کائنات امام الانبیاء امام الہدا امام الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دے واسطے خاص۔ سب تو زیادہ دنیا اور آخرت دے وچ اللہ دے نعمتاں دے وچوں سب تو جڑی قیمتی اور وزنی نعمت ہے او جنت ہے۔ جنت والی نعمت دا کوئی نعمت مقابلہ نہیں کر سکتی۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمائے سوئی جتنا جگہ اگر کہیں مسلمان بندے کو جنت دے وچ مل ونجے وال اے دنیا کائنات دے اندر جڑا کچھ بھی ہے اے سارے دا سارا رل ونجے، حتیٰ کہ ستے آسمان اور ستے زمینہ رل ونجا وال بھی جنت دے وچ سوئی جتنا جگہ والی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ اے جتنا قیمتی دولت جنت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نے تکلیفاں برداشت کی جہاں جنت دی خاطر، اور اے جتنا قیمتی دولت ہے جنت جڑے لوگ کفر چھوڑ کے اسلام میں چاہیاں، جہالت چھوڑ کے نور والے پاسے آئیاں، شرک چھوڑ کے توحید والے پاسے آئیاں، انہیں کو کیڑی شے گھن کے آئی ہے؟ او ہے اللہ دی جنت۔ شرابیں شراب چھوڑی جنت دی خاطر، دنیا کائنات دے سود کھوریں سود چھوڑیا جنت دی خاطر، انہاں دی دل دی تمنا اور خواہش ہے اللہ دی جنت۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ دے ظلم و ستم برداشت کریں دے رہ گئے ہیں جنت دی خاطر۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دا خاندان ابو جہل دیاں ماراں برداشت کریں دا رہ گیا ہا جنت دی خاطر۔ حضرت خباب رضی اللہ تعالی عنہ دی کانڈ چھلنی تھی گئی، والوی صبر دے پہاڑ بنے رہ گئے جنت دی خاطر۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نے اپنے آپ کو تختہ دار دے اتے چڑھا دیتے، اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کروائے نے، جسم دے ٹکڑے ٹکڑے کروائے نے، انہاں دی دلی تمنا اور خواہش ہے کہ اللہ میرے اتے راضی تھی وے اور اللہ میں کو اپنی جنت دا مہمان بناوے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نے مکہ چھوڑ کے مدینہ ہجرت کی تھی، وطنوں بے وطن تھین، گھروں بے گھر تھین، بیوی بچے ماں باپ چھوڑے نے، انہاں دی دلی تمنا اور خواہش ہے کہ اللہ ساکو جنت عطا کرے۔ انہاں دے دل دے وچ جنت دا شوق ہا، اپنے دل دی بات چھوڑ دیندے ہیں، رسمیں اور رواجیں دے ہوتے نہ چل دیاں، کیوں
کیونکہ انہیں دی دلی تمنا اور خواہش ہے کہ اللہ ساڈے اتے راضی تھی وے تے اللہ ساکو جنت عطا کرے۔ جڑے بندے دے دل دے وچ اللہ کریم دی جنت دا شوق پیدا ہو ونجے اور جڑے بندے کو اللہ دی جنت دا تعارف تھی ونجے ول او بندہ اول تو گھن کے آخر تک اگرچہ ہوں بندے دی زندگی ساری دی ساری گزر دیے اللہ تے اللہ دے رسول دی طاعت و فرما برداری جو بندہ گزار دیں دے جڑے بندے دے دل وچ اللہ دی جنت دا شوق پیدا تھی ونجے اور جڑے بندے کو اللہ دی جنت دا تعارف تھی ونجے۔ ساڑے دل تے جنت دا شوق ہی کوئی نہیں، ساڑے دل تے جنت دی محبت ہی کوئی نہیں۔ اگر ساڑے دل جنت دا شوق ہویا وال اے ساڑا اے مساجد ویران نہ ہوئے نا، ہوٹل آباد نہ ہوئے نا۔ اگر ساڑے دل وچ اللہ دی جنت دا شوق ہویا وال اے پھٹے آباد نہ ہوئے نا، مسجداں ویران نہ ہوئے نا۔ اگر ساڑے دل وچ اللہ دی جنت دا شوق ہویا، اگر ساڑے دل وچ جنت دی تڑپ اور جنت دی محبت ہویا وال اساں حرام نہ کھانے والے ہوا۔ ساڑے دل وچ اگر اللہ دی جنت دا تعارف ہویا، ساکو اگر اللہ دی جنت دا شوق ہویا وال اساں میں لوگیں دے پلاٹیں دے ہوتے نہ حق قبضے نہ کروں۔ ساڑے دل وچ اگر جنت دا شوق ہویا ساری دمہار غیبت تے چگلیں چ لوگیں دے ہوتے الزام تراشی تے بہتان بازی چ ساری دمہار نہ گزریا، کیونکہ ساکو جنت دا شوق کوئی نہیں، ساڑے دل جنت دی تڑپ کوئی نہیں۔ صحابہ کرام دے دل وچ اللہ دی جنت دا شوق آئی، انہاں دے دل جنت دی تڑپ آئی۔ میں ہن تواڈے سامنے مختصر وقت دے اندر دلائل لے کے اپنی گال ختم کرنا۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ آکھو صلی اللہ علیہ وسلم جڑے ویلے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مکہ چھوڑ کے مدینہ ہجرت کر کے گئے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جڑے ویلے مدینہ دے اندر پہنچیں، اللہ دے پاک پیغمبر نے مدینہ دے اندر ون کر کے سب تو پہلے جڑا کام کیتے آپ نے مسجد دی تعمیر کیتی ہے تے مسجد نبوی بنائی ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے سامنے صحابہ کرام دا جمع غفیر لوگ کٹھن تے لوگ جمعین۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے اے میرے صحابہ کرام دی جماعت، تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا بندہ مسجد واسطے پلاٹ گھن کر کے دے وے، میں اللہ دا پاک پیغمبر ہوں بندے کو دنیا دے اتے اللہ کریم دی جنت دی ضمانت دینا۔ تو آپ کو سمجھ جاندی پئی شور تک کہنے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان کی تے تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا بندہ مسجد واسطے پلاٹ گھن کے دے وے، میں او کو جنت دی بشارت دینا دنیا دے اتے۔ آپ نے فرمایا اے نال جڑا ہے پلاٹ پیا ہویا ہے اے پلاٹ دو یتیم بال انہیں دا ہے، ایویں کرنے ہیں اے انہیں کے مول گھن گھن ہیں، انہیں کو پیسے دے دینے ہیں تے ایسا مسجد واسطے پلاٹ گھن ہیں تے ایتھا مسجد دی تعمیر کرنے ہیں تے تو آڑے چو کیڑا ہے جڑا بندہ مسجد واسطے پلاٹ گھن کے دے وے، میں اللہ دا پاک پیغمبر ہوں بندے کو دنیا دے ہوتے جنت دی ضمانت دینا۔ جڑے ویلے صحابہ نے سنے تے صحابہ دے دل تے دنیا دی محبت تو کوئی نہ ہے، انہاں دا ٹارگیٹ ہے کہ اللہ ساڑے ہوتے راضی تھی وے تے اللہ ساکو جنت دے وے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اللہ دے نبی اگر تساں دنیا دے ہوتے جنت دی ضمانت دے ہو وال تو آکو کہیں بے کو آکھن دی لوڑ تے ضرورت کوئی نہیں، میں عثمان کلہ ہے مسجد واسطے تو آکو پلاٹ گھن کے دینا تساں میں کو دنیا دے ہوتے جنت دی ضمانت دے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جنت دی خوشخبری سن کے مسجد واسطے پلاٹ گھن کے دیتے ہیں۔ صحابہ دے دل چ شوق ہا جنت دا کوئی کہنا ہا، انہاں دے دل چ جنت دی تڑپ ہے کہ کوئی نہ ہے۔ اگو تے ہن دلیل لینا صحیح مسلم دی حدیث ہے، ایک ایک حوالے دا ذمہ دار انشاءاللہ میں ہاں جے کر تساں توجہ کرو۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جنگ بدر دا موقع اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صحابہ کرام کو نال رلا کے
اللہ دے پاک پیغمبر جنگ بدر دے اندر پہنچ گئے، جنگ دے میدان وچ پہنچ گئے۔ جڑے ویلے جنگ دے میدان وچ پہنچن ڈٹھے اللہ دے پاک پیغمبر نے سامنے کفار تے مشرکین دا ایک لشکر آندا پئے۔ اللہ دے پاک نبی نے جڑے ویلے سامنے لشکر ڈٹھے آپ نے صحابہ کرام کو اعلان کیتے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے قوموا الی جنت ارضها السماوات والارض۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے اے میرے صحابہ کرام دی جماعت جلدی کرو، اللہ کریم دی جنت دو جلدی کرو۔ کیڑی جنت ہے جن دی چڑائی آسمان تے زمین دے برابر ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اے نہیں فرمایا اے میرے صحابہ جلدی کرو جہاد واسطے، آپ نے اے نہیں فرمایا میرے صحابہ جلدی کرو جنگ واسطے، بلکہ آپ نے فرمایا میرے صحابہ جلدی کرو اللہ کریم دی جنت واسطے۔ اللہ دے پاک پیغمبر نے ٹارگٹ بیان کیتے، اللہ دے پاک پیغمبر نے شوق دیوائے اپنے صحابہ کو، تے اللہ دے پاک پیغمبر نے تھا مسئلہ سمجھائے صحابہ کو کہ اگر تساں اللہ کریم دی جنت دے مہمان بننا چاہتے ہو، اگر تواڈے دل دی تمنا تے خواہش ہے کہ اللہ ساڈے اتے راضی تھی وے تے اللہ سگو جنت عطا کرے، اللہ دے پاک پیغمبر نے فرمائے والے جنت واسطے تو کو محنت کرنی پوسی، والے جنت واسطے تو کو کوشش کرنی پوسی۔ جڑے ویلے جنت واسطے محنت تے کوشش کرے سو وال اللہ پاک تو کو اپنی جنت دا مہمان بنا دے سی۔ ٹارگٹ بیان کیتے، شوق دیوائے اللہ دے نبی نے صحابہ کو کہ جنت واسطے جڑنا جنت ہی میں مفت چ نہیں مل پوندی، جنت ہی میں جڑنا بندہ ساری زندگی نماز دے نیڑے ہی نہ آوے اور دل وچ اللہ دی جنت دا شوق رکھے، جنت مفت چ نہیں ملدی۔ ایو مسئلہ تو کو سمجھنا کھڑا کہ جنت حاصل کرن واسطے جنت واسطے محنت کرنی پوندی ہے، جنت حاصل کرن واسطے جنت واسطے کوشش کرنی پوندی ہے تے تاں اللہ جنت دے دے۔ آپ نے فرمایا میرے صحابہ کیا اعلان کیتے جلدی کرو اللہ دی جنت دو جن دی چڑائی آسمان تے زمین دے برابر ہے۔ انہی نے فرمایا جلدی کرو جہاد واسطے، انہی نے فرمایا جلدی کرو جنگ واسطے، آپ نے فرمایا جلدی کرو جنت واسطے۔ تے ول جڑے ویلے صحابہ نے جنت دا اعلان سنے، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا صحابی ہے جنہ دا نام ہے حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ ایویں کھجی دے درخت دے نال ایویں ٹیک لگے کھڑے آن تے پنڈ کھڑے کھانے آن۔ اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آ گئے، آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر ذرا اعتراض ہوا اگر میں جہاد کریں اگر میں جنگ کریں اللہ دے پیغمبر اگر میں شہید ہو گیا اللہ دے نبی ایڈ سوا میں کتھا میں سا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا یار عمیر اگر تو جنگ کریں شہید ہو گیا میں آمنہ دے لال دا تیرے نال وعدہ ہے اللہ پاک تے کو اپنی جنت دا داخلہ عطا کر دے سی۔ جڑے ویلے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جنت دا اعلان کیتے، حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ نے ایمیں تلوار چاہتی ہے، اے تلوار چاہ کے میدان جہاد دویں دے پین، میدان جنگ دویں دے پین تے ایمیں پینڈ دی گتھلی کڑھیاں نے، پینڈ دی گتھلی کڑ کے تے پینڈ ودے کھانے آن، پینڈ کھاندے والا دل دے وچ خیال آ گئے تے اپنے آپ کو آکھن لگ گئے اے عمیر اگر پینڈ کھانے تے کو دیر ہو گئی وال تو اللہ کریم دی جنت تیرے داخل کوئی نہ تھی سکسے، اگر پینڈ کھانے تے کو دیر تھی گئی وال تو اللہ دی جنت تیرے داخل کوئی نہ تھی سکسے۔ حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ نے اے پینڈ بھکا سٹیے میں جلدی جے دنال دوڑ دے ہوئے میدان جنگ دے وچ پہنچ گئے، اے کفار تے مشرکین دنال لڑائی ودے کریں تے جہاد ودے کریں، جہاد کریں حضرت عمیر بن حمام رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے۔ اللہ دے پاک پیغمبر صحابہ کرام جا لاشاں ودے دے دین، آپ
جڑے ویلے این حضرت عمیر بن حمام دی لاش تے آپ نے فرمایا میرے صحابہ اللہ پاک نے حضرت عمیر بن حمام کو اللہ نے اپنی جنت دا مہمان بنا دیتے تے اللہ پاک نے حضرت عمیر بن حمام دی ضیافت کی تھی جنت دے وچ جنت دے کھنجوریں دے نال پینڈ بھگا سٹیاں نے جلدی کی تھی نے کہ کتھیں جنت دو جڑا دیر نہ تھی بنے اتھا روزانہ 5 ٹائم جڑا مؤذن اذان دیں دے حی علی الصلاۃ حی علی الفلاح او نماز دو او کامیابی دو ساکو فکر ہی کوئی نہیں تے دل وچ تڑپ ہے جنت ہی مفت تے نہیں مل سی صحیح او والا جڑا ملدی بھی ہوئے جنت دے وچ بھی درجات ہیں درجے دے مطابق مل دی ہے جنت مل سی صحیح لیکن ہن ساری زندگی بندہ گناہ کریں دا رہے منجے اللہ دیا نافرمانیاں تے بغاوتہ کریں دا رہے منجے تے اے تا ہن اللہ دی مرضی ہے کہ اللہ سزا دے وے یا اللہ معاف کر کے ڈائریکٹ اللہ جنت وچ بھیج دے وے دے سی اللہ ضرور لیکن محنت کرنی پوسی محنت دے بدلے جنت مل سی مفت وچ نہیں مل دی راندی کیا کرنا چاہیے شوق پیدا کرنا چاہیے اور ہی وجہ کہ اللہ نے یہ مسئلہ قرآن اس بیان کی تھے اللہ فرمے دے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ کریم نے دنیا کائنات لوگوں کو مخاطب کر کے اعلان فرمائے سورۃ دنا سورۃ آل عمران تے چوتھا سپارہ اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے دنیا کائنات دے اتے زندگی گزارن والے انسانوں دنیا کائنات دے اتے رہن والے انسانوں اللہ فرمائے دے اگر تساں میں اللہ کریم دی جنت چاہندے ہو اگر اللہ کا تساں میں اللہ کریم دی جنت دے مہمان بننا چاہتے ہو اللہ کریم نے فرمائے بولے دوڑو تو سمے اللہ کریم دی جنت دو اللہ کریم نے فرمائے دنیا کائنات دے زمینے دو بھجن والے ہو اللہ دے بھجو میں اللہ کریم دی جنت دو اللہ دے دنیا کائنات دے پلاٹے دو بھجن والے ہو اللہ دے بھجو میں اللہ کریم دی جنت دو اللہ دے دنیا کائنات دے جاہو جلال دے پیچھو بھجن والے ہو اللہ کریم نے فرمائے بھجو میں اللہ کریم دی جنت دو اللہ کریم نے لفظ دوڑ استعمال کیتے اللہ فرمے دے دنیا کائنات دے کوٹھیں دے بگلیں دے پیچھوں اللہ فرمے دے بھجن والے ہو میں اللہ کریم دی جنت دو بھجو اللہ فرمے دے دنیا کائنات دے زمینے دو نہیں بھجنا میں اللہ کریم دی جنت دو بھجنے اللہ دے دنیا کائنات دے جاہو جلال دو نہیں بھجنا میں اللہ کریم دی جنت دو بھجنے اللہ دے دنیا کائنات دے پلاٹیں دو نہیں بھجنا میں اللہ کریم دی جنت دو بھجنے اللہ فرمے دے دنیا کائنات دے مال و متاع تے دنیا کائنات دے پیسے تے دنیا کائنات دے رقبے دے پیچھوں نہیں بھجنا اللہ فرمے دے بھجو میں اللہ کریم دی جنت دو اللہ فرمے دے دوڑو میں اللہ کریم دی جنت دو اللہ فرمے دے جڑے ویلے میں اللہ کریم دی جنت دو بھج سو جڑے ویلے میں اللہ کریم دی جنت واسطے محنت تے کوشش کرے سو جڑے ویلے اپنے دل وچ میں اللہ کریم دی جنت دی محبت پیدا کرے سو جڑے ویلے اپنے دل وچ میں اللہ کریم دی جنت دا پیار پیدا کرے سو اللہ دے میں اللہ عرشاں تے بہ کے تورے نال وعدہ بیٹھا کرے نا میں اللہ تورے نال وعدہ پیا کرے نا تو اکو میں اللہ اپنی جنت دا مہمان بنا لے سا کیا کرنا چاہیے محنت کرنی چاہیے بار بار تو کوئی یہ مسئلہ سمجھنا کھانا جنت واسطے محنت کرنی چاہیے کوشش کرنی چاہیے جنت واسطے دغ دوڑ کرنی چاہیے وال اللہ سے جڑنا جنت عطا کریں دے نبی کریم صلی اللہ جڑے ویلے اللہ تعالیٰ نے نا قرآن دی آیت نازل کی تھی سورت دنا ہے سورت الحجرات سورت حجرات دی اللہ نے آیت نازل کی تھی اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ فرمائے دے یا
أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تهبط أعمالكم وأنتم لا تشعرون. جڑے ویلے اللہ پاک نے قرآن دی آیت نازل کی تھی ہے جندہ معنی تے جندہ مفہوم تے جندہ ترجمہ ہے، اللہ کریم نے فرمائے اے میرا پیغمبر اپنے صحابہ کرام کو اعلان کر دیو، انہیں کو آکھ دیو، انہیں کوئی اجازت کوئی نہیں کہ انہ دی آواز تواڈی آواز کے اچھی ہو منجے تو سا موجود ہو تے تواڈی آواز کے انہ دی آواز زیادہ اچھی تھی منجے. اللہ کریم نے فرمائے اے میرا پیغمبر اپنے صحابہ کرام کو میں اللہ کریم دا اعلان دے، میں اللہ کریم دا پیغام پہنچا دو. اللہ کریم نے فرمائے اگر انہ دی آواز تواڈی آواز کے اچھی ہو گئی میں اللہ پاک انہ دی زندگی دے سارے اعمال برباد کر دے سا، میں اللہ انہ دی زندگی دے سارے نیکیاں برباد کر دے سا اگر انہ دی آواز تواڈی آواز کے اچھی تھی گئی. اللہ نے فرمائے میرا پیغمبر صحابہ کو آ کہ انہ دی آواز تواڈی آواز کے اچھی نہ تھی وے. اتھا ایک مسئلہ اے بھی ثابت تھی دے کہ جتھاں ساڑے پیغمبر دی آواز کے بھی کہیں دی آواز اچھی نہ تھی وے تے تساں اے دسو اللہ دے پیغمبر دی حدیث دے مقابلے کہیں مولوی دا فتویٰ جڑنا ترجیح دے سکتے؟ اللہ دے پیغمبر دی حدیث دے مقابلے جتھا صحابہ کرام ہی اللہ دے پاک پیغمبر دی موجودگی اچھی آواز دے نال نہیں الا سکتے تے کہیں مفتی تے مناظر دا ایک قول تے فتویٰ سارے پیغمبر دی حدیث دے مقابلے او کوئی معنی نہیں رکھ دا. مول صاحب کیا کری جے سارا مولوی صاحب نہیں منے دا، مول صاحب کیا کری جے سارا مفتی نہیں منے دا، مول صاحب کیا کری جے سارا مناظر نہیں منے دا. اے ہون 12 ربیع الاول گزرے ول دوجہ ایک مسئلہ اے بھی ہوتا ہے انہیں آکے سہیں وہ ایک اشتہار آیا پیا سارے بھرائن محفل میلاد دا تو انہیں آکے مہمان خصوصی حسن اتے لکھے نے خود سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم یعنی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خصوصی مہمان خصوصی حسن تے مائیں والا اپنے کم جننا علم اور کم ذہن دے مطابق لکھے قرآن دی آیت کنے کہ جتھا اللہ نے قرآن آکھے اے میرا نبی صحابہ کو آکھو کہ تواڈی آواز کی نہ دی آواز اچھی نہ تھی وے جتھا صحابہ دی آواز اللہ دے پیغمبر دی آواز کی اچھی نہیں تھی سکتی تے اللہ دے نبی موجود ہوئے تے دنیا کائنات دا کوئی مولوی تے دنیا کائنات دا کوئی مفتی تے مناظر ساڑے پیغمبر دی موجودگی تقریر کرے تے اچھا لاوے تھی سکتے؟ عقل منیں دیئے جتھا اللہ آدھے کہ صحابہ کرام بھی ساڑے پیغمبر دی موجودگی اچھی آواز اے آدھن سہی اللہ دے نبی مہمان خصوصی حسن تے نال لکھے نے فلاں علامہ صاحب جننا او خصوصی خطاب ہو سی خصوصی خطاب بھی اتھا لکھے نے خصوصی خطاب انہیں دا ہے اے کہ جتنی جہالت ہے یا کوئی نہ تے ہون اے میں تو کوئی تھا دو مسئلے سمجھائیں تے جڑی نقطے دی میں بات تو کو سمجھاونا چاہنا صحابہ کرام آکھو جڑے ویلے قرآن دی آیت آوے ہا تے ول مر سکدے ہن کٹ سکدے ہن لیکن قرآن دی بات موڑ نہ سکدے ہن اللہ دے قرآن دی آیت نہ چھوڑ سکدے ہن قرآن دے اتے عمل کریں دے ہن پیغمبر دے فرمان دے اتے عمل کریں دے ہن اے صحابہ دی سیرت ہے. نبی علیہ السلام دا صحابی ہے جنہ دنائے سیدنا صحیح بخاری اور صحیح مسلم دی حدیث ہے متفقن علیہ حدیث ہے. حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابین جنہ دی آواز ذرا فطری طور دے اتے بلند ہے اچھی ہے تے جڑے ویلے قرآن دی آیت نازل تھی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے پیغمبر دی مجلس آمنا بھی بند کر دیتے. نبی علیہ السلام نے پوچھے صحابہ کہ میرا یار ثابت بن قیس نظر نہیں پیاندہ. صحابہ آکھن لگے اللہ دے نبی اگر اجازت دینے ہو وینے ہیں من کر کے پتہ کر کے آنے کیوں نہیں اندے پہ. صحیح مسلم دے اندر گال دی وضاحت دے جڑا بندہ پتہ کرن واسطے گیا انہاں دا نام ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ.
حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پڑوسی بھی ہیں. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اللہ دے پیغمبر میں کوئی اجازت دیو میں ویندہ تے بن کر کے پتہ کر کے آنا. اللہ دے پاک پیغمبر نے اجازت دے دیتی ہے. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے وچ آ گئے تے جڑے ویلے انہاں دے گھر دے اندر پہنچن حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ نے ڈٹھے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر بیٹھے ہیں ایمیں سر جھکا کیتی بیٹھن تے زارو قطار روندے بیٹھن. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اے ثابت ذرا حال تے احوال تنے میں آ. حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے حال تے احوال دے بارے نہ پوچھو میرا تا برا حال ہے کیونکہ میری آواز اللہ دے پاک پیغمبر دی آواز کے اونچی ہے تے اللہ کریم نے قرآن وچ فرمائے جن دی آواز ساڑے پیغمبر دی آواز کے اونچی ہو گئی میں اللہ ہوں دی زندگی دے سارے اعمال برباد کر دے ساں میں اللہ ہوں دی زندگی دے سارا نیکیاں برباد کر دے ساں. حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے ہن میرے اعمال برباد ہو چکے ہیں میری نیکیاں ضائع ہو چکے ہیں کیونکہ میری آواز اللہ دے پاک پیغمبر دی آواز کے اونچی ہے. ہن میں جہنم والے چ تھی گیا کیونکہ میرا سارا نیکیاں جڑے برباد ہو گئے تے ضائع ہو گئے. حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دا سارا حال سنے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آ گئے. آ کر کے اللہ دے پاک پیغمبر کو حال دیتے نے. اللہ دے پاک پیغمبر نے فرمائے میرا یار سعدہ وانج میرے یار ثابت بن قیس کو آکھ تو آکو کہیں آکھے اللہ کریم نے توڑے اعمال برباد کر دیتے ہیں تو آکو کہیں آکھے اللہ پاک نے توڑے نیکیاں ضائع کر دیتے ہیں تو آکو کہیں آکھے کہ تو ساؤن جنت کے محروم تھی گئے ہو. حضرت ثابت بن قیس آکھن لگے ہن میں جہنم میں چو تھی گیا تو میں اللہ دی جنت کے محروم تھی گیا. اللہ دے پاک نبی نے فرمائے ونیو میرے یار ثابت بن قیس کے پوچھو تو آکو کہیں آکھے کہ تو اللہ دی جنت کے محروم ہو گئے ہو. اللہ دے پاک پیغمبر نے فرمائے تو ادب تے احترام دیو جی مثال قائم کی تھی ہے جڑے میرے اللہ کو اتنا چنگی لگی ہے. اللہ پاک دی رحمت جوش چاہ گئی ہے. اللہ پاک نے تو آکو تواڈی زندگی دے اندر تو آکو اپنی جنت دا مہمان بنا دیتے. تو آکو کہیں آکے کہ تساں جنت کے محروم تھی گئے ہو تو آکو کہیں آکے کہ تساں تواڈے اعمال تے تواڈا نیکیاں ضائع ہو گئے تساں ادب تے احترام دیو جی مثال قائم کیتی ہے کہ اللہ نے تواڈی زندگی دے وچ دنیا دے اوتے تو آکو اپنی جنت دا مہمان بنا دیتے. صحابہ رنن حضرت ثابت بن قیس جڑے ویلے رنن تھے ول اللہ نے انہیں دا روواں دیکھ کے دنیا دے اوتے انہیں کو جنت دا مہمان بنائے. کیا پتہ لگ دے جنت واسطے رومنا پوندے جنت واسطے محنت کرنی پوندی ہے جنت واسطے جڑا ہے دل وچ شوق پیدا کرنا پوندے تے تاں اللہ جنت دے. بل جنت اللہ نے کیوں جی تیار کیتی ہے کیوں جی اللہ نے جنت تیار کیتی ہے. اللہ فرمائے دے یو جی جنت اساں اپنے بندیاں واسطے تیار کیتی ہے. یا اللہ کیوں جی اللہ فرمائے دے مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى ولہم فیہا من کل الثمرات. آکھو سبحان اللہ. تھکے تھکے بیٹھے لگ دے نظر کرنے بیٹھو. اللہ فرمائے دے اساں اپنے بندیاں واسطے یو جی جنت تیار کیتی ہے. اللہ دے جڑی جنت دے اندر باغات بھی ہومنن اللہ فرمائے دے فروٹ دے باغات ہومنن سیب دے باغات ہومنن انگور دے باغات ہومنن کیلے دے باغات ہومنن انار دے باغات ہومنن. اللہ فرمائے دے ہر قسم دے باغات ہومنن
تے اللہ فرمے دے اساں اپنے بندیاں واسطے ایو جی جنت تیار کیتی ہے اللہ فرمے دے جڑی جنت دے وچ پانی دی نہراں وی ہونیاں جڑی جنت وچ اللہ فرمے دے شراب دی نہراں وی ہونیاں اللہ دے اساں اپنے بندیاں واسطے ایو جی جنت تیار کیتی ہے اللہ دے جڑی جنت دے وچ کھیر دی نہراں وی ہونیاں اللہ دے جڑی جنت دے وچ ماکھی دی نہراں وی ہونیاں اللہ دے اساں اپنے بندیاں واسطے ایو جی جنت تیار کیتی ہے اللہ ذرا بیا سمجھا میں اللہ کی ہو جائیں جنت تیار کیتی ہے اللہ فرمے دے لا یمسہم فیہا نصب وما ہم منہا بمخرجین اللہ فرمے دے اسا اپنے بندے واسطے ایو جی جنت تیار کیتی ہے اللہ فرمے دے جڑی جنت دے وچ نہ میرے بندے کو بخار تھیونے اللہ دے جڑی جنت دے وچ نہ سر وچ درد ہونے جڑی جنت دے وچ نہ پیٹ وچ درد ہونے جڑی جنت دے وچ نہ بندہ بیمار تھی سی اللہ دے ایو جی جنت اسا اپنے بندے واسطے تیار کیتی ہے اللہ دے جڑی جنت دے وچ موت بھی نہیں ہونی جڑی جنت دے وچ بوڑھے پا بھی نہیں ہونا ہمیشہ جوانی بھی جوانی ہونی ہے اللہ دے اسا اپنے بندے واسطے ایو جی جنت تیار کیتی ہے اللہ دے اگر تساں میں اللہ کریم دی جنت دے مہمان بننا چاہدے ہو اللہ دے اگر تساں میں اللہ کریم دی جنت دا داخلہ چاہدے ہو اللہ دے تو اکول میں اللہ کریم دا پیغام ہے اللہ دے اپنے دل وچ جنت دا شوق پیدا کرو اپنے دل وچ جنت دی محبت پیدا کرو اپنے دل وچ جنت دا پیار پیدا کرو اللہ دے جڑے ویلے تواڈے دل وچ جنت دا شوق پیدا ہو گیا جڑے ویلے تواڈے دل وچ جنت دی محبت پیدا ہو گئی اللہ دے جڑے ویلے جنت واسطے محنت تے کوشش کرے سو اللہ دے میرا وعدہ ہے تواڈے نال اللہ دے ایڈو تواڈی روح نکلنی ہے ایڈے تواڈی روح قبض ہونی ہے اللہ دے میرے ملائکہ تے فرشتے تو کو اعلان کھڑے کریں دے حسین یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ دے جڑے ویلے جنت واسطے محنت کوشش کرے سو اللہ دے ڈائریکٹ ول میں اللہ تو کو اپنی جنت دا داخلہ عطا کرے سا جنت واسطے محنت کوشش کرنی پوندی ہے اللہ دی قسم چاہ کیا ساڈے دل تے اللہ کریم دی جنت دا شوق بھی کوئی نہیں ساڈے دل تے جنت دی تڑپ بھی کوئی نہیں اگر ساڈے دل وچ جنت دا شوق ہوے اگر ساڈے دل وچ جنت دی تڑپ ہوے اگر ساڈے دل وچ جنت دی محبت ہویا اے بھرا بھرا کو قتل نہ ودا کریندا ہویا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اساں لوگیں دے پلاٹیں دے اوتے نہ قبضے نہ ودے کریندے ہوا اگر ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے دکانداری دے اوتے بیٹھ کے لوگیں دے نال اے گاہک دے نال فراڈ نہ بیٹھے کریندے ہوا ساڈے دل وچ جنت دا شوق ہویا تے اساں سودی لین دین نہ ودے کریندے ہوا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اساں بے حیائی تے برائی والے کام نہ ودے کریں دے ہوا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے نوجوان پتر اپنے ابے دے چہرے دے اوتے چاٹا نہ ودا مریندا ہویا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے پتر اپنے زمین دے ٹکڑے دی خاطر اے چند ٹکے دی خاطر اپنے ابے کو گھروں دھکے نہ دیندا ودا ہویا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے اللہ دے گھر ویران نہ ہوے نا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے پھٹیا باد نہ ہوے نا ساڈے دل وچ جنت دا شوق ہویا اے مسلمان علاقہ مسلمانے دا شہر مسلمانے دا بستی مسلمانے دی اے مسلمان اللہ دی اذان سن کے میں ان سنی نہ کر چھوڑیا تے اے اپنا ٹائم تے اپنا وقت میں ہوٹل دے اوتے بیٹھ کے برباد تے ضائع نہ کریا اے اللہ دے گھر بھرے پے ہوویں نا اے مساجد تے مدارس دے نال ساڈی محبت تے ساڈا پیار ہویا اللہ دے او دنیا
کائنات دے اتے زندگی گزارن والے انسان دنیا کائنات دے اتے رہن والے انسان اللہ دے سن گھنو میں اللہ دا اعلان سن گھنو میں اللہ دا پیغام اللہ دے ہوں ولے تو کو اپنی جنت دا مہمان بنے سا ہوں ولے تو کو اپنی جنت عطا کرے سا ہوں ولے تواڈے نال راضی نامے دا اعلان کرے سا اللہ دے جڑے ویلے تساں اپنے دل وچ جنت دا شوق پیدا کرے سو جڑے ویلے اپنے دل وچ جنت دی محبت پیدا کرے سو جڑے ویلے اپنے دل وچ جنت دی تڑپ پیدا کرے سو اللہ دے تڑپ پیدا کرنا تواڈی ذمہ داری ہے میں اللہ عرشاں تے بیٹھ کے وعدہ بیٹھا کرے نا اللہ دے جنت دا شوق پیدا کرنا تواڈی ذمہ داری ہے اللہ دے تواکو میں اللہ تواڈی زندگی دے وچ تواکو اپنی جنت دا مہمان بنا دے سا اے جنت دا شوق ہویا اے میں مساجد ویران ہوئے نا اے پھٹے آباد ہوئے اے یقین کرو ساڑے دل وچ بالکل جنت دا شوق کوئی نہیں ساڑے دل وچ ساڑے لتاں کم دین اللہ دی قسم چاہ کے اللہ دا عذاب اللہ دے میری جتھا رحمت وسیع ہے اتھا میری پکڑ بھی ہوں سخت ہے انہا بطش ربک لشدید تسا میری رحمت دے قصے تے کہانیاں ودے سن دے ہو تسا میری پکڑ آ جا نہیں میری تھی اندھا کر دیتے سکو دنیا دی لالچ اندھا کر دیتے سکو دنیا دے مال و متا اندھا کر دیتے سکو ساری چدراہٹ بندے اے جڑی بڑی کوٹھی بنائی ہے 3-4 منزلی لیکن اوکوں کوٹھی دے وچ جڑا نا ایک رات گزارنا بھی نصیب نہیں تھئی جڑی دنیا دے پچھوں جڑے مال و متا دے پچھوں تساں اللہ دے گھریں کو ویران کیتی ودے ہوتے اللہ دے نال بغاوت ودے کریں دے ہو جڑی اولاد دے پچھوں نمازاں چھوڑنے دے ہو اپنی دکان دے ہوتے بہ کے اللہ دے انما اموالکم و اولادکم فتنہ اے جڑی اولاد دے پچھوں سہیں مول صاحب روزی نہ کری جے تے اولاد دا پیٹ کینے بھری جے اوہا اولاد ہے اللہ دے تسا میرے نال بغاوت ودے کریں دیو میں اللہ تو کو تواڈی زندگی چ نہ دکھاواں تے میں کو رب بھی نہ کھائے بلا اوہ اولاد ہوندی ہے جڑے اپنے ابے کو چہرے دے اوتے چاٹاں ودی مرندی ہوندی ہے اے اولاد دی خاطر جڑا زمیناں تے رقبے تے اے مربے ودے بنے دیو اللہ دے تو کو دنیا دے اوتے نہ دکھاواں میں کو رب نہ کھی اے زمین دے ایک ٹکڑے دی خاطر ایک مرلے دی خاطر بل یہ اولاد ہے جڑے اپنے ابے کو قتل ودی کریں دی ہوندی ہے یہ اولاد ہے زمین دے ایک ٹکڑے دی خاطر اپنے ابے کو گھروں باہر ودی کڑھیں دی ہوندی ہے جڑی دنیا دے پچھو اللہ دے نال بغاوت ودے کریں دے ہو کیا کرنا چاہیے جنت دا شوق دل وچ پیدا کرو جنت دی محبت جنت دی تڑپ دل وچ پیدا کرو اللہ تو کو جنت دے سی نبی علیہ السلام آخری باتاں تے اپنی گال ختم کرے نا اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جنگ بدر دے اتے میں دے پین دو صحابین اے بھی نال میں دے پین تے دوہائیں ایک پیوے تے ایک پوترے پیو پوتر دوہائیں رال کے جنگ دے اتے میں دے پین اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو پتہ لگے کہ دوہائیں پیو پوتر رلے جنگ دے ہوتے میں دے پین آپ نے فرمائے دوہائیں پیو پوتر نہیں مان سکتے یا تا ابا ونجے پوتر گھر کھڑے یا پوتر میں دے تول ابا گھر کھڑے دوہائیں نہیں مان سکتے صحابہ دی عادت تھی قربان ونجا صحابہ دی سیرتوں جڑے ویلے اللہ دے نبی دا پیغام آوے ہاں بل صحابہ کرام مرتا سکتے ہیں زمین پھٹ سکتی ہے آسمان پھٹ سکتا ہاں اللہ دے پیغمبر دے حکم دی خلاف ورزی کوئی نہ کر سکتے ہیں یہ تو اساں ہیں حدیثیں جا مخالفتہ مدے کرنے ہیں قرآن دی مخالفت ودے کرنے ہیں صحابہ دی عادت کوئی نہ ہے اللہ دے نبی دا حکم آ گئے اے ہونا ابا آدھا پہ پوتر کو پوتر دنائے سیدنا سعد بن خیسمہ رضی اللہ تعالیٰ کیا نائے اے ابا آکھن لگے پوتر کو آکھن لگے میرا پوترا تو گھر کھڑ میں جنگ دے ہوتے میں نا پوتر آکھن لگے نا ابا جی تو ساں گھر کھڑو میں جنگ دے ہوتے میں نا ابا جی میں نوجوان ابا جی تو ساں بڑھڑے وے تو آکو ونجان دی لوڑ کوئی نہیں تے تو آکو ونجان دی ضرورت کوئی نہیں ابا جی تو ساں گھر کھڑو تے میں وے نا ابا آکھن لگے نا پوترا میں وے ساں پوترا دے نا میں وے ساں ابا دے میں وے ساں اے آکھن لگے پیو پوتر ڈوئیں آکھن لگے ہونی میں کریں دیں چلو قرآن دازی
کریں ہیں قرے دے اندر جڑے بندے دا نا آوے سی وہ بندہ جہاد دے اتے وے سی تے جنگ دے اتے وے سی اے ہن جڑے ویلے قرآن دازی کیتیاں نے قرے دے وچ پتر دا نا آ گئے حضرت سعد بن خیثمہ رضی اللہ تعالیٰ عنہ دا نا آ گئے اے جڑے ویلے پتر دا نا قرے دے وچ اے ہن پیو آکھن لگے اے میرا پیارا پترا میں تیرا ابا میں تیرا والدہ حق بھی میں بن دے جڑے ویلے پیو آکھ دے وے وال اولاد کو مننا پیویں دران دے وال اولاد جڑی ہوندی اپنے ابے دے حکم دی خلاف ورزی نہیں کریں دی اپنے ابے دے حکم دی نافرمانی نہیں کریں دی اے میرا پترا میں تیرا ابا تے کو آدھا پیاں میں نا تو گھر کھڑ اے ہن پترا کھان لگے اے ابا جی آکھن لگے یا آباتی یا آباتی اے ادب تے احترام بھی سکے منیو اے ابو ذر غفاری مسجد وچ آون والے نوجوانو ابے دا احترام کیتا کر ابے دے نال جڑے ویلے بھی الایا کر محبت پیار دے نال الایا کر ابے کو تو کر کے نہ سڈیا کر ابے دے سامنے زبان درازی نہ کیتی کر ابے دے نال محبت پیار دے نال الایا کر اے صحابہ دی سیرت اے حضرت سعد بن خیثمہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے یا اباتی انہا الجنت لو کان غیرها آثرتک به آکھن لگے اے میرے پیارے ابا جان حق تائیں میں بن دے کہ میں توری فرما برداری کراں حق تائیں میں بن دے کہ میں تورا آکھیا مننا ابا جی حق ایویں بن دے کہ میں توری گال مننا آکھن لگے یا آباتی اے میرے پیارے ابا جان اے میرے پیارے بابا جان آکھن لگے اصل گال ہے اصل مسئلہ ہے آکھن لگے اے میرے پیارے بابا جان اتھا جنت دا معاملہ اتھا جنت دا مسئلہ ہے اگر جنت دا معاملہ نہ ہویا اگر جنت دا مسئلہ نہ ہویا اے میرے بابا جی میں تو کو ترجیح دے وہاں تے تو کو منیا دے وہاں اے بابا جی اتھا جڑا شہید تھی سی او سیدھا اللہ دی جنت جوے سی اے بابا جی اتھا جنت دا معاملے اتھا جنت دا مسئلہ اگر جنت دا معاملہ نہ ہویا اگر جنت دا مسئلہ نہ ہویا اے میرے پیارے بابا جان مت کریں توری گال دینا فرمانی نہ کرا اے میرے پیارے بابا میں توری گال من گنا اے دیکھ اے قرآن دازی کھڑے کریں دن اللہ دی جنت دی خاطر اتھا بھیرا لڑدا کھڑے ایک بھیرا دے اے پلاٹ میں دے بیا دے اے پلاٹ میں دے اتھا بھیرا کو قتل ودا کریں دے زمین دی خاطر اتھا لڑائیاں ودے تھینن اتھا جھگڑے ودے تھینن اتھا تعلق داری ختم تے پئی تھین دیئے دنیا دے مال و متا دی خاطر دنیا دے جاہو جلال دی خاطر اتھا رشتہ داری ودے ترنے دے ہیں حالانکہ کو پتہ کوئی نہیں اے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اے کو پتہ کوئی نہیں زندگی تے موت دا کوئی پتہ کوئی نہیں کیڑے موڑ دے ہوتے تے کیڑے لازے دے ہوتے اے سارا سا ختم ہو بنجے اے کو تا پتہ کوئی نہیں صحابہ کو پتہ انہیں دا کی دہا ما عندکم ینفد وما عند اللہ باق اے صحابہ کو پتہ اے دنیا دے ہوتے جڑا کچھ بھی ہے اے سارا تباہ ہو مننے اے سارا فنا ہو مننے اے سارا کچھ ختم ہو مننے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے ارے اے بندہ ٹھیک ودا اے کل سویرے اعلان کھڑا تھیندا اے فلانا بندہ مر گئے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے بندہ گھروں ٹھیک ٹھاک تیاری کر کے سوٹ بوٹ لا کے کاٹن تے کرنڈی پا کے تے چنگی گڈی دے تے چڑھ کے میں گئے تھوڑا جہاں سفر کیتے سی ایکسیڈنٹ تھے بندہ مر گئے ساکو تا پتہ کوئی نہیں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ فرمے دے دنیا دے مربے دی خاطر لڑن والے ہو دنیا دے جاہو جلال دی خاطر اللہ دے
لڑن والے ہو، اللہ دے دنیا کائنات دے مالو متا دی خاطر تعلق داری تے رشتہ داری تروڑن والے ہو، تے اپنے سکے بھرا دے سینے دے تے چھریاں چلاون والے ہو۔ اللہ دے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جائے تماشا نہیں ہے۔ اللہ دے دنیا دے مال دی خاطر اللہ دے کوشش نہ کر، دنیا دے جاہ و جلال دی خاطر کوشش نہ کر، اللہ دے کوشش کرنی یہی تے میں اللہ دی جنت دی خاطر کوشش کر، میں اللہ دی جنت دی خاطر محنت کر۔ اللہ دے محنت کرنا تیری ذمہ داری ہے، میں اللہ تے کو دنیا بھی عطا کرے ساں تے میں اللہ تے کو آخرت بھی عطا کرے ساں۔ کیا کرنا چاہیے؟ جنت واسطے محنت تے کوشش کرنی چاہیے، کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ دنیا دا کوئی پتہ ہے کیڑے ویلے ختم تھی میں نے؟ زندگی دا کوئی پتہ ہے کیڑے ویلے ختم تھی میں نے؟ نبی کریم صلی اللہ آخری گا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھو صلی اللہ اساں ساکو ہے اساں دے دیکھو ہے دل وچ جنت دا شوق ہے لیکن جڑا نا اندروں نہیں سے بہ سکدے سردی دی خاطر، سردی لگدی ہے باہروں دھوپ سی کہنے سامنے بجنا بہ کے بندہ چلو قرآن و حدیث دا صحیح باتاں سن گندے، کیونکہ ایسا دا ہے بھئی وہ ہفتہ ہے کہ نا ساڑا ایک ٹارگٹ ذہن بن گئے ہفتے دے بعد جمعان دے بس وہ جنا نا سجدہ کرنے واسطے مول صاحب اساں ول کٹھے جنا نا ہفتے والی کٹھے پڑھ دے ہوندے ہیں بیاں ساکو پتہ کوئی نہیں، ہفتے دی کٹھے پڑھ دیں جمعہ پڑھ گندے ہیں ہفتے دیاں پورے نمازاں تھی گئے، کیونکہ ول ساکو ساڑے دل وچ دین اسلام دی محبت جو کوئی نہیں نا، قرآن و حدیث نال محبت کوئی نہیں، ساکو کیا ضرورت ہے؟ تا مولوی دا کام ہے ہونا ہے پڑھنے ہونا ہے سننے ہونا ہے عمل کرنے، اساں ولیاں لیا سلواری لاونے ہونڈے دے اتے چڑھنے چنگے گڈیاں دے اتے چڑھنے، ناراض تو نہیں میں تھے بیٹھے؟ اللہ خیر کرے، یہ حقیقت ہے، میں اپنا ایک درد دل تو سامنے بیان کھڑا کریں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ دل چ قرآن و حدیث دی محبت پیدا کرو، دین دی محبت پیدا کرو، اللہ دے گھریں دے نال محبت پیدا کرو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے جڑا بندہ اللہ دے گھر دے نال محبت کریں دے جن دا تعلق اللہ دے گھر دے نال لگا رہے ہیں نا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ، اللہ قیامت علی دمہار ان بندے کو اپنے عرض دا سایہ عطا کرے سی۔ نبی علیہ السلام دی خدمت دے اندر ایک دیہاتی بندہ ہے، اسلام قبول کیتے سی، کلمہ پڑھے سی، تے آکھن لگے اللہ دے نبی جنگ دے ہوتے ویندے پیان، اللہ دے نبی میں تواڈے نال جنگ دے ہوتے ونجنا چاہنا۔ آپ نے فرمایا نا تو اجا نواں مسلمان تھی تیرے کے ٹریننگ بھی کہنے تو اجا نواں، اچھا تو ایویں کر صحابہ کرام دے جڑے سامان دی پہرے داری کر، کیا کر؟ پہرے داری کر۔ صحابہ کرام کفار دے نال جنگ ودے کریں دین تے جہاد ودے کریں دین، اے اللہ پاک نے مسلمانے کو فتح عطا کر دیتی ہے، اللہ پاک نے مال غنیمت بھی عطا کیتے، مال غنیمت او کو آدران دین جڑا جنگ دے دوران کفار کے مال کھسیا بنیے او کو مال غنیمت آدین۔ اللہ دے پاک پیغمبر صحابہ کرام دے درمیان مال غنیمت مال تقسیم بیٹھے کریں دین، جڑا کفار آردہ مال صحابہ دے ہتھیں چاہے، اللہ دے نبی ایمیں حصے بنے دے بیٹھن، ایمیں حصے بنا کے اے بھئی تیرا اے تیرا اے تیرا، وال اللہ دے پاک نبی نے میں چھوٹی جیں گنہڑی بنائی ہے، چھوٹی جیں گنہڑی تیار کیتی ہے، چھوٹی جیں گنہڑی تیار کر کے اللہ دے پاک پیغمبر نے فرمائے اے گنہڑی میرے اون یار کو دیوائے جڑا پہرے دے ہوتے کھڑا ہویا ہے۔ جی اللہ دے نبی ٹھیک ہے دے سوں، آپ نے ایک صحابی دے ذمہ لائے، ان صحابی نے چھوٹی جیں گنہڑی کو چاہتے چاہ کے مونڈے دے ہوتے سٹے سی تے ان صحابی کے آگئے آکھن لگے اے گھن اے تیرا مال ہے، آکھن لگے اے کیا ہے، آکھن لگے مال غنیمت ہے، اے آکھن لگے مال غنیمت کیا ہوں داران ہے، آکھن لگے جڑا کفار دا مال سڑے ہتھیں چاہونگے او مال غنیمت آدران دینے، اے بندہ مال چاہ گی دے این بندے نے تے آکھن لگے اے ڈسا اللہ دے نبی کی تھین، این صحابی نے ڈسے اللہ دے نبی اتھا مال تقسیم بیٹھے کریں دینے، این صحابی نے چھوٹی جیں گنڑی چاہتی ہے، چھوٹی جیں گنڑی چاہ کے والی میں مونڈے دے ہوتے سٹی ایسی، مونڈے دے ہوتے سٹ کے اللہ دے پاک پیغمبر دی خدمت جا گئے، آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر اگر تواڈی اجازت ہوئے تو میں تو کو ایک گال کرنا چاہنا، جے کر تو سا ناراض نہ تھی وہ، آپ نے فرمایا جیا کر، آکھن لگے اللہ دے نبی اے کیا ہے، آپ نے فرمایا اے مال غنیمت اے تیرا حصہ
حصہ ہے آکھن لگے اللہ دے نبی میں تا ایمال واسطے کلمہ کوئی نہ پڑھیا می اللہ دے نبی میں ایمال واسطے اسلام قبول کوئی نہ کیتا می اللہ دے نبی میں ایمال واسطے اسلام چ کوئی نہ داخل تھیا می اللہ دے نبی میری تا دلی تمنا تے خواہش ہے اللہ دے نبی میں کفار دے نال جہاد کراں تے جنگ کراں تے جنگ کریں گے اللہ دے نبی میں کوئی تھا تیر لگے ایویں گردن دو اشارہ کیتے سی گردن دو اشارہ کر کے آکھن لگے اللہ دے نبی میں کوئی تھا تیر لگے تے اے تیر لگن دی دیر اللہ دے نبی تیر آر پار تھیا ونجے تے میں ایویں زمین دے اتے ڈاں تے سیدھا ڈائریکٹ اللہ دی جنت وچ داخل تھی ونجا اللہ دے نبی میں تہیں واسطے اسلام قبول کیتا میں تہیں واسطے کلمہ پڑھیا اے اللہ دے پاک پیغمبر نے دی گال سنیے ایک جنگ دا موقع آ گئے اللہ دے پاک نبی ایکو نال رلا گئن اے کفار دے نال جہاد ودا کریں دے تے جنگ ودا کریں دے اے جہاد کریں اے دیہاتی بندہ تے صحابی شہید ہو گئے اللہ دے پاک نبی جڑے ویلے صحابہ کرام جلا شاود دے دیاں آپ جڑے ویلے آئے نہیں صحابی دی لاج دے ہوتے آپ نے ڈٹھے ہوں جا دے ہوتے تیر لگا پیا جڑی جا دے ہوتے بندے نے اشارہ کیتا آپ نے فرمائے میرے صحابہ بندے نے اللہ دے نال سچا وعدہ کیتا تے جڑا بندہ اللہ دے نال سچا وعدہ کرے والا اللہ پاک اوندا وعدہ کنی جھوٹا نہیں تھی واننے داراں اندی دلی تمنا تے خواہش جنت دی اللہ پاک نے کو اپنی جنت دا مہمان بنا چھوڑے جتھاں اشارہ کیتے نے اتھاں ہی تیر لگا پیا تے کیا کہنے اللہ دے نبی اے سامان گنو میں کو جنت دی لوڑ ہے میں کو جنت دی ضرورت ہے ساڑھے دل تے دنیا دی محبت ہے دنیا دے مال و متا دی دل چ اللہ دی جنت دا شوق تے اللہ دی جنت دی تڑپ تے اللہ دی جنت دی محبت پیدا کرو تا اللہ سا کو جنت دے سی بندہ ساری زندگی نمازہ نہ پڑھے قرآن دے نیڑے نہ آوے نیکیاں نہ کرے صدقات و خیرات ہی نہ کرے تے آکھے سہی ایسا اللہ دی جنت داخل تھی ونجو این کدے نہیں تھی سکدا جنت واسطے محنت کرنی پوندی ہے کوشش کرنی پوندی ہے اللہ کے دعا ہے اللہ تو میں کو عمل دی توفیق عطا فرماوے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نبی علیہ السلام دی حدیث ہے اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث صدقۃ جاریہ او علم ينتفع به او ولد صالح يدعو له جلے بندہ مر ویندے بندے دے سارے اعمال منقطع ہوندن ختم ہوندن صرف 3 اعمال ہی ہو جن کے بندے کو دے مرن دے بعد بھی اوندا ثواب مل دے او کیڑن صدقہ جاریہ علم نافع نیک صالح اولاد بندے دے مرن دے بعد انہیں 3 اعمال دا بندے کو ثواب مل دے اے اللہ دا گھر اے مساجد مدارس اے ایک دوجے دے تعاون دے نال اور اللہ دی رحمت اور توفیق دے نال چل دیں الحمدللہ تو ساڈے دے پیو ساری انتظامیہ نے سارے جماعتی احباب نے الحمدللہ ود چڑھ کے این اللہ دے گھر دے نال محبت تے پیار کریں دیں الحمدللہ اے ایک تاکہ سارے جماعتیں کو کوئی تکلیف نہ پہنچے اتھا الحمدللہ مسجد دے وچ
فوم دی ضرورت ہی تلے الحمدللہ فوم بھی ایسے رات اتھا الحمدللہ ایک لیڈیز واسطے سیڑھی چکوامنی ہے وہ بھی الحمدللہ بندوبست اہتمام الحمدللہ تھیندا پے اور اتھا جویں میں سیٹنگ کرنے ٹف ٹیل ٹسوں وغیرہ لوامنے اون دی انشاءاللہ اے تساں احباب دی تعاون دے نال ایک دوجے دے ہند نال اللہ دی رحمت توفیق نال ہی تھیندے جویں جماعتی احباب انتظامیہ اے مسجد والے تواڈا خیال کریں دین تو کو بھی میں چاہیے کہ تساں اللہ دے گھریں دا خیال کرو اے انہیں کو فائدہ نہیں اے تہا کو فائدہ ہے سا کو فائدہ ہے دوجی گال اور ایک دو منٹ اتے بھی تھی گئے معذرت خواں انتظامیہ دے طرفوں چاچو اسحاق چاچو ماسٹر کلیم صاحب دے طرفوں ٹائم دی پابندی ہے لیکن اے جتنا تساں احباب جماعتی محبت کرے سو ٹائم دے اتے آسو انشاءاللہ ٹائم دے اتے جمعہ ختم تھی سی کیونکہ ساری تمنا ہے دلی درد دل ہے کہ جڑا بھی دوست احباب آوے کچھ سیکھ کے منجے کچھ سن کے منجے انشاءاللہ سارے استادیان عبداللہ بہاول پوری او ٹائم دے اتے انہیں کہیں جمعہ ختم کوئی نہ کیتا ہا انہیں کہیں پوچھے استاد جی میں کیوں کریں دے ہو انہیں آکھے صحیح جڑا نا میں جلے جمعہ ختم کرنا پوندا ول کوئی ایک بندہ آمیں دے ایک بندہ دو دی گال نہیں ایک آمیں دے تے میرا اے ارادہ ہوں دے کہ کیا پتہ شاید اگلے جمعے تک میں زندہ ہوا نہ ہوا میں ہی وجہ کے 5-10 منٹ بھی اللہ چھوڑے نہ تاکہ آمن والا بندہ ایکو کوئی شے سمجھ آ ونجے ایک شے سن کے ونجے اللہ سکو عمل دی تو ویسے تو ساڑھے کمی بہت زیادہ ہے کتنی باری تساں احادیث سن چکے ہو جمعے دی فضیلت دا پہلی گھڑی آمن دا قربانی دے ثواب دا منت کر کر کے علماء سنا کے تھک گئے اے تواری محبت ہے تاکہ تساں آمن دے ہفتے بعد اللہ تو کو عمل دی توفیق عطا فرماوے اے نماز کرنے بعد سارے ساتھی مسجد نال تعاون ضرور کر کے ویسو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین